نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ ولاگ سٹارٹ کرنے آں۔ میں عاطف آہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف آہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوکاں میرا چینل سبسکرائب کیتا، سبسکرائب کرن، شیئر کرن، کمنٹ کرن، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچدی رہے۔ بہت مہربانی، شکریہ۔ اج میں آیا واں مہر رمضان آہیر دے ڈیرے تے۔ مہر رمضان آہیر بڑے شریف انسان نیں اور انہاں نوں دیسی زندگی گزارن دا بڑا شوق ہے۔ انہاں دے ڈیرے تے تہانوں ہر پرانا جیہڑا اوزار ہے، جیہڑے اسی ہل، کراہ، مطلب کہ جو پنجاب دی پرانی روایتاں نا، انہاں دے ڈیرے تے ملدیاں نیں۔ میں آکھیا کہ اج انہاں دے کول کجھ ٹائم سپینڈ کر آویے تے تہاڈی ملاقات رمضان آہیر دے نال کروانے آں تے اس توں بعد جیہڑے اوزار ہن، گھوڑے شوڑے، او تہانوں دکھانا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مہر صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ شکر اللہ دا۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ دا بڑا شکر ہے۔ ماشاءاللہ، خیریت ہے۔ ماشاءاللہ۔ اپنی سناؤ۔ جی الحمدللہ، الحمدللہ۔ مہر صاحب بڑے مطلب کہ دیسی جیہے اور سادے جیہے انسان نیں۔ کجھ مال ڈنگر انہاں دے ڈیرے تے کھلوتا تے کجھ مطلب کہ نا چھڑے ہوئے، جس نوں آہدے نیں بئی نا چراون لے گئے نیں۔ ایتھے نال ہی کچا ہے تے دریا جہلم نزدیک ہے اوتھے۔ تے مہر صاحب، طبیعت ٹھیک ہے تہاڈی؟ شکر۔ ساری خیر مہر ہے؟ الحمدللہ۔ ماشاءاللہ۔ اچھا، اسی تہاڈے ڈیرے تے موجود ہاں، ذرا سانوں اپنا جیہڑا گھوڑا شوڑا او وکھاؤ۔ آ جا بھائی جان، دیکھو۔ اسی بھائی انہاں دا گھوڑا ویکھنے آں، بڑا خوبصورت گھوڑا۔ پہلے انہاں دے کول ڈھیر ہن تے ہن اج آیاں تے تھوڑے گھوڑے کھلوتے ہن۔ ماشاءاللہ۔ اچھا مہر صاحب، ذرا سانوں دسو بھئی، ایہہ گھوڑا کیہڑی کوالٹی دا، ایہدی کیہڑی نسل ہے، کے ناں ہے؟ بھائی جان، گھوڑا ہے، گھوڑی ہے؟ کلا رنگ ایہدا۔ اچھا، کلا رنگ ہو گیا۔ تقریباً ایہہ چوتھی نسل میرے کول آندی پئی ہے۔ چوتھی نسل، ٹھیک ہے۔ ایہدی اسی نانی پڑنانی مل لئی آہی۔ ٹھیک ہو گیا۔ تے اسے کلر وچ ہی آندیاں پئیاں۔ ٹھیک ہو گیا۔ بہت زبردست خون ہے۔ ٹھیک ہے۔ بہت بہت نامی نیڑ گھوڑے کراس کیتے۔ اچھا، اچھا بریڈ ہے مطلب۔ اچھا بریڈ کرایا، بہرحال کلر انہاں نہیں دتا۔ اچھا۔ نکرا گھوڑا کراس کرا، مشک کرائے۔ ٹھیک ہو گیا۔ انہاں کلر جیہڑا او انہاں چینج نہیں کیتا۔ چینج نہیں کیتا، ٹھیک ہو گیا۔ چلو ماشاءاللہ۔ ہن ایہدا کے ناں نے؟ ایہدا ناں مطلب ہجے تسی ایہدا ناں کوئی نہیں رکھیا ہویا؟ نہیں، نہیں، اسی ناں کوئی نہیں رکھیا۔ اچھا۔ جی۔ ایہہ رنگ کیہڑا ایہدا؟ ایہدا کلا رنگ ہے۔ کلا رنگ، جی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ گھوڑا گھوڑی ہے؟ گھوڑی ہے۔ اچھا، گھوڑی ہے، جی۔ ٹھیک ہو گیا۔ ایہدی کتنی عمر ہو گئی ہے؟ ایہہ 4 سال ہو گئے جی۔ اچھا، 4 سال، مطلب کہ مکمل تیار ہے؟ جی ہاں، گھوڑا کراس کر چھوڑا۔ اچھا، ماشاءاللہ۔ ہن ایہہ مطلب کہ حاملہ ہے؟ حاملہ دا اجے نہیں پتا، 15 اک دن ہوئے گھوڑا کراس۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ مطلب کہ ہجے تک اس دا کوئی پتہ نہیں، لیکن تہانوں دکھانا ہے۔ جی ہاں، چیک کوئی نہیں کرائی، 15 اک دن ہوئے نا اجے تک۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ چلو۔ وکھاؤ نا، اگے نال ہن میں، آ دیکھو۔ اچھا۔ ماشاءاللہ، بڑا خوبصورت بریڈ ہے، خوبصورت۔ ایہہ تسی کتھوں بریڈ، مطلب کہ لے کے گئے ہو کتھوں، ایہہ جیہڑا بریڈ کہندے ہو بھائی؟ او اسی نور پور کھوکھراں دے لے گئے۔ اچھا، نور پور کھوکھراں دے۔ او، ٹھیک ہو گیا۔ اچھا، ٹھیک ہو گیا۔ آ جی گھوڑا دیکھو، گھوڑی دیکھو تسی جی، ماشاءاللہ۔ پہلے تہاڈے کول ہور وی گھوڑیاں ہوندیاں ہن، او وی؟ جی ہاں، اک گھوڑی اسی دوئیاں دو پہلے دے چھوڑیاں۔ اچھا۔ تے اک گھوڑی انہاں روزیاں دے چھوڑی ہے۔ اچھا، ٹھیک ہے۔ بچیاں تے؟ بچیاں تے دتی۔ چلو، ماشاءاللہ۔ جی۔ ہاں جی، خوبصورت۔ اس توں علاوہ چلو گھوڑا ہو گیا، گھوڑی ہو گئی، ماشاءاللہ۔ اس توں علاوہ تہاڈے کول ہور کافی جیہڑے پرانے اوزار ہن، جی، جی۔ جیہڑے ساڈے پنجابی، جیہڑے پنجاب دے وچ پہلے استعمال ہوندے ہن، ہل، کراہ۔ جی، سب موجود ہے۔ اچھا، دانداں شانداں، ہجے وی دانداں شانداں تے وہیندے ہو؟ جی ہاں۔ او ذرا سانوں وکھاؤ، ساڈی آڈینس نوں وکھاؤ۔ آ جاؤ۔ ہاں جی۔ ایہہ تہانوں وکھانے آں جی۔ جنہاں لوکاں نہیں دیکھیا نا پرانا، جس طرح لوک ہل وہیندے ہن جی، او آ ویکھیا جی۔ آ بھائی جان، ساڈے کول ہل ہے، اینوں چوہا ہل سدیندے ہن۔ اچھا۔ ایہہ لوہے دا ہل ہے۔ اچھا، ایہہ چوہا ہل ہو گیا۔ جی ہاں، ایہہ میں جھنگ وچ منگایا، ساڈے علاقے تے ہے ہی کوئی نہیں۔ اچھا، ٹھیک ہو گیا۔ تے جی، آ ساڈا ہل ہے جیہڑا اگے ساڈے دادے پڑدادے اچھا، اچھا، ٹھیک ہے۔ وہیندے ہن۔ ٹھیک ہو گیا۔ لکڑ والا ہل۔ لکڑ والا ہل۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ آ اسی ویکھیا، او چوہا ہل دے بارے دسیا ہے نا۔ ایہہ جھنگ چوں بن کے آیا؟ جی، جی، ایہہ جھنگ چوں بن کے آیا۔ اچھا، ٹھیک ہو گیا۔ ساڈے علاقے تے ہے ہی کوئی نہیں۔ اچھا، کوئی نہیں، ٹھیک ہے۔ ٹھیک ہے جی، چوہا ہل ہے جی۔ جی۔ تے بڑا خوبصورت۔ ایہہ پنجاب دی روایت آہی۔ پنجابی لوک پہلے انہاں چیزاں تے ہل وہیندے، ہن تاں ٹریکٹر آ گئے، ہر گھر ٹریکٹر، لیکن دانداں the system کم ہو گیا۔ ایہہ دیکھو جی۔ ٹھیک ہو گیا۔ ہور تہاڈے کول اک ہور مشین ہے آہ سامنے۔ ہاں بھائی جان، ترپالی ہے۔ اچھا۔ فی الحال میری دوئی ترپالی جیہڑی میں ہن وہینا، او اوہدے پئی ہے۔ باقی ایہہ فالتو پئی ہے۔ اچھا۔ جی ہاں۔ ایہہ ترپالی ہو گئی۔ جی ہاں۔ ایہہ کیویں کر کے وہندی ہے، مطلب جیویں؟ ایہدے بھائی اتھے لڑی گھتی ہوئی ہوندی۔ پنجالی داند جتے ہوئے ہوندے، ناڑا پا کے تے اودے پا لیا، آہ ایہدا ایہہ سسٹم۔ ٹھیک ہو گیا، اچھا۔ انج اتے ٹوری ونجو، ایہہ زیادہ لگسی۔ ٹھیک ہو گیا۔ ہیٹھ تائیں ٹوری ونجو، ایہہ کم لگسی۔ کم لگسی، ٹھیک ہو گیا۔ آہ لے ونجن واسطے، گھر لے آون واسطے ٹائر شائر لگے نے۔ ایہہ اتھے کلی پا چھوڑی تے بس کہ لگسی کوئی نہ۔ ٹھیک ہے۔ حالے اتنا چاہیے ویسے۔ آہ دیکھو نا، آہ نالے دی کلیاں سسٹم بنیا نا۔ آہ دیکھو۔ زبردست جی، ماشاءاللہ۔ پہلے جٹ اس طرح دے زراعت کریندے آ، ایگریکلچر اس طرح دی ہوندی ہے۔ تے ہور تہاڈے کول کے؟ او کراہ ہے؟ کراہ پیا جی۔ اچھا، کراہ وی وکھاؤ سانوں ذرا۔ جیہڑا مٹی واسطے، مٹی زمین ساری لیول کرن واسطے کراہ استعمال ہوندا جی۔ تے ہاں بھائی جان، کراہ ہے۔ فی الحال ہن اسی اس نال کم لیا کدی نہیں۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ ٹھیک ہو گیا۔ تینوں پتہ ریزر the time آ گیا اج کل۔ بالکل۔ اک مطلب کہ اس نال تھوڑا ٹائم زیادہ لگ ویندا۔ جی ہاں۔ تے اس تے ٹائم تھوڑا لگدا۔ جی ہاں۔ تے بندے تھوڑے ہور سکھیائی۔ جی ہاں۔ کرے۔ ٹھیک ہو گیا جی۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ ہاں جی، ہور کوئی ہل ہے، او تہانوں وکھانا۔ پرانے اوزار سارے اتھے موجود نیں۔ اچھا۔ آہ بھائی جی، مشین ہے، پکھے والی مشین ہے، اینوں آہدے۔ اچھا۔ جی ہاں۔ پکھے۔ اس دے نال رقبہ ہی واہ سکدا ہے، ایہدے نال بنا ہی پے سکدا۔ اچھا، بنا ہی پے سکدا۔ جی ہاں۔ ایہہ راجہ ہل دا؟ جی ہاں، بس ایہہ دانداں واسطے راجہ ہل ہے۔ اچھا، راجہ ہل ہے۔ ٹھیک ہو گیا۔ جیویں راجہ ہل ہک سائیڈ تے مٹی سٹیندا، ایہہ وی ہک سائیڈ تے مٹی سٹیسی۔ اچھا، اچھا۔ ایہہ دیکھو، ایہہ پرانے دور دا راجہ ہل نے جی۔ جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست ہو گیا جی۔ اس ڈیرے تے ہر او پرانی شے موجود ہے، جیہڑی اسی مطلب نا پنجاب نوں ریپریزنٹ کرن واسطے پرانے دور استعمال ہوندی ہے جی۔ زبردست ہو گیا۔ اچھا، اسی تہانوں ہور وی وکھانے آں، ہور جیہڑے دانداں واسطے جیہڑی پنجالی شنجالی استعمال ہوندی ہے۔ اچھا۔ ہاں بھائی جان، پنجالی ہے۔ اچھا، پنجالی ہو گئی۔ جی ہاں۔ ٹھیک ہو گیا۔ ایہہ دیکھ سکدے ہو، پنجالی ہے جی۔ جٹ اگے لکڑ دے ویلن بناندے ہن۔ جی، جی۔ جیہڑے اج کل دے اسی جٹ ہاں، اسی لوہے دے ویلن بنائے۔ ٹھیک ہو گیا۔ جی ہاں۔ ہاں، ٹھیک ہے۔ ایہہ پنجالی نے جو دو داند جویندے آ نا ہلاں تے، تے انہاں دے گاٹے آ پا دتی جاندی، اس نوں پنجالی آہدے نے۔ ایہہ گل ہے؟ جی ہاں، جی ہاں، پنجالی آہدے۔ ٹھیک ہو گیا، زبردست جی۔ ایہہ جی جیہڑا سارا کم ہے نا، انہاں دانداں توں لیا جاندا تے داند بھائی دے آ کھلوتے نے، ماشاءاللہ۔ اچھا، آؤ جی ذرا۔ اچھا، مریندا؟ ڈر ویندا تے۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ آہ داند ماشاءاللہ بڑا خوبصورت ہے۔ دوسرا پراں بیٹھا؟ جی، دوسرا پراں بیٹھا۔ اچھا، ایہدا کوئی ناں شاں رکھیا ہویا نے؟ ناں کوئی نہیں رکھیا ہویا۔ اچھا۔ رمضان بھرا بڑا سادہ جیہا بندہ، اینوں ناں شاں کوئی نہیں رکھیا ہویا، ہنجے مطلب کہ نا شوق توں ہر چیز رکھی ہوئی ہے۔ جی ہاں، شوق توں رکھی ہوئی ہے۔ چلو ماشاءاللہ، خوبصورت ہے۔ اگر ایہدی قیمت لائی ونجے، جی ہاں۔ کیونکہ ساڈی آڈینس جیہڑی ہے، اس نوں ایہہ مطلب کہ پتہ ہونا چاہیدا بھئی جٹ دی جیہڑی جانور، اوہدی کے کے قیمت ہوندی؟ ٹریکٹر دی تے 25 25، 30 30، جی، جی۔ 50 50 لکھ قیمت ہے، بھئی دانداں دی کے قیمت ہے ذرا، ایہدا کے؟ بھائی جان، ایہہ جیہڑا داند میرا کھلا ہے نا، زمیندار واسطے بہوں چنگا داند ہے۔ ٹھیک ہو گیا۔ ہن میرے علاقے جوڑے ختم ہو گئے۔ جی، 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 گل۔ دو چار سال پہلے دو ترے جوڑے ہن۔ ٹھیک ہو گیا۔ انہاں بڑے باہروں موکلے موکلے داند آندے۔ ٹھیک ہو گیا۔ پاکھڑی داند انہاں آندے نے، دیسی بچہ میرے اپنے گھر دا پلے ہویا۔ ٹھیک ہو گیا۔ انہاں دی اتنی جرات نہ ہی ہوندی وے، میں نہ آکھے نہ چاہے ساڈے نال رل کے داند جو لے۔ ٹھیک ہو گیا۔ بہوں چنگا میرا داند ہے۔ ٹھیک ہو گیا۔ تے اج کل شوق دا مل کوئی نہیں رہ گیا کہ چنگی چیز وی اج کوسی دے وچ وکدی پئی ہے۔ بالکل نہیں گل۔ کیوں دانداں دا کم کوئی نہیں رہ گیا۔ کم کوئی نہیں رہ گیا، نہیں گل۔ اس وجہ توں وت ہن اس the rate کوسی نال لگنا، جو شوق نال تے لگے تے میں 5 لاکھ دا ہی کوئی نہیں دینا۔ ٹھیک ہو گیا۔ جی ہاں۔ ماشاءاللہ۔ پچھے ہک نا چکوال دے وچ داند وکیا 1 کروڑ دا، لیکن ہے تے ساڈے کول اج کل مارکیٹ کم ہے، لوگ جنہاں رکھے نے شوق تے رکھن، داند بہت خوبصورت ہے۔ تے میرے خیال ہے تے 5 لکھ تسی دی قیمت زیادہ کم دسی ہے، سوری بھائی، کم دسی ہے۔ ایہہ جیہی شے دی قیمت ہور زیادہ ہونی چاہیدی ہے۔ بہوں چنگا داند ہے۔ جٹ کے کم دا، جتھے ترپالی لا چھوڑ، جتھے ہل لا چھوڑ، کوئی اینوں پریشانی کوئی نہیں۔ ٹھیک ہو گیا۔ جی ہاں۔ چلو ماشاءاللہ۔ داند جتنے تہانوں اسی اوزار وکھائے نیں نا، ہل، پنجالی، کراہ، ایہہ سارے دانداں دے وچ استعمال ہوندے نیں، کیونکہ ایہہ بلد داند جیہڑے ہوندے نیں، ایہہ انہاں نوں مطلب کہ استعمال کریندے نیں۔ انہاں توں بغیر ہور تری چیز ساڈے علاقے کوئی نہیں استعمال ہوندی۔ اچھا بھائی رمضان، ذرا تساں ایہہ دسو، تسی ماشاءاللہ بڑی اچھیاں اچھیاں چیزاں رکھیاں ہوئیاں نیں۔ جی۔ سارے پرانے دور دیاں، پنجاب نوں جس طرح ریپریزنٹ کیتا ویندا۔ جی۔ جیہڑی تہاڈی ایہہ گھوڑی ہے۔ جی۔ ایہدی کتنی لاگت ہوسی، کتنی قیمت ہوسی، جو تسی اپنے حساب نال دسو ذرا۔ ایہہ بھائی جان بہت اچھی گھوڑی ہے۔ جی، ٹھیک ہو گیا۔ تقریباً ایہدی 4 سال عمر ہے۔ ٹھیک ہو گیا۔ میں 4 سال پہلے 10,000 گڈی دا کرایہ بھریا۔ ٹھیک ہو گیا۔ اس دی ماں میں لے گیا موں چنہاں تے۔ چنہاں تے، ٹھیک ہو گیا۔ اتھے کوئی اک باٹی والا چک سدیندے ہن۔ اچھا۔ اتھوں میں گھوڑا کراس کراں۔ ٹھیک ہو گیا۔ 4 سال پہلے انہاں 30,000 روپیہ میرے کول لیا۔ اچھا۔ پنارا۔ ٹھیک ہو گیا۔ تے اس گھوڑی دی قیمت میرا ہن شوق دے نال ہے۔ جی ہاں جی، گل ہے۔ تے جے شوقیناں پسند آوے تاں وت ایہدا ریٹ انہاں خود بناونا۔ جی ہاں جی، گل ہے۔ تے جے انہاں نہ پسند آوے، جی ہاں۔ تے میرے گھر تے 25-30 لکھ دی گھوڑی ہے۔ 25-30 لکھ، جی۔ ٹھیک۔ ماشاءاللہ، گھوڑیاں دا اتنا ریٹ ہے جتنا بھائی دی ہے، تے خوبصورت گھوڑی ہے۔ اللہ پاک بھائی نوں نصیب کرے۔ تے بھائی جان، ہن گھوڑا جیہڑا کراس کیتا ہے، بہت چنگا گھوڑا کراس کیتا۔ اچھا۔ تے جے اللہ اینوں صحت دتی، تے جیہڑا ایہدا بچہ ہونا، کروڑ توں گھٹ اس کوئی نہیں وکنا۔ اچھا۔ ماشاءاللہ، مطلب کہ بچہ کروڑ توں گھٹ نہیں وکنا۔ اتنے گھوڑیاں دے ریٹ ہن، تسی آپ دیکھو۔ تے اپنا نمبر ہی دسو نا ذرا وچ۔ 0307 660 8683۔ 0307 660 8683، بھائی رمضان اہیر the number ہے۔ ایہہ اس ڈیرے تے موجود ہوندے نیں۔ آہ ڈیرا ہے تحصیل ساہیوال، ضلع سرگودھا تے ایدھر ضلع خوشاب، بالکل بارڈر تے بیٹھے نیں۔ تے تسی اگر رابطہ کرنا چاہو، گھوڑی ویکھنا چاہو، کوئی وی چیز انہاں دی ویکھنا چاہو، ایہہ داند کھلوتے نیں پچھے ساڈے، ایہہ بھائی جان تہانوں وکھیسن۔ کوئی خریدنا چاہے تے گھوڑی وغیرہ، تے اوہدے بعد انہاں نوں تسی چیک کر سکدے ہو۔ تے شوق نال انہاں رکھی ہے، خوبصورت تے ماشاءاللہ۔ تے انہاں دے ڈیرے تے اسی ہر او شے ویکھی جیہڑی پرانے دور وچ اسی ہل، کراہ، او پنجالی، جو جو اسی اج اسی ویکھی ہے۔ تے بڑا مزہ آیا انہاں دے کول۔